بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لاتعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگہ میں پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس حق پر ختم کر کے ساری مکمل ان کی آواز کھول لو، ساتھ کھول دے آواز۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دعا۔ شوال کا پہلا خطبہ جمعہ المبارک ہے۔ پیارے بھائیوں، دل جمی نال پیار محبت نال تشریف رکھو۔ میں دعا کرنا اللہ پاک ایک منٹ بہنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ شوال دے پہلے عشرے دے اندر سن 3 ہجری بروز ہفتے والے دن ایک بہت بڑا صالحہ، ایک بہت بڑا واقعہ رونما ہے جنہوں لوگ غزوہ احد کے نام تو جانتے ہیں۔ اسلام دی دوسری جنگ غزوہ احد شوال دے پہلے عشرے اندر، بعض نے کہا کہ 15 شوال روز ہفتہ، بعض نے کہا کہ بدھ والے دن کفار دا لشکر میدان احد اندر انہوں نے پڑاؤ ڈال لیا۔ شوال دی 4 تاریخ ہے، 5 جمعرات 6 شوال جمعہ پڑھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نے مشورہ کیتا ہے، اثر ہو گئی، اثر تو بعد مدینیوں نکل گئے، احد کی طرف جا رہے تھے، احد کے قریب رات پہ گئی۔ 7 شوال بروز ہفتے والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ سمیت میدان احد اندر اترے اور ہفتے والے دن یہ معرکہ ہو جائے۔ اسلامی اور تاریخی نقطہ نظر نہ میں پہلے بھی تساں احباب کے سامنے اعلان کیتا سی اور وعدہ کیتا سی کہ انشاءاللہ جنگ احد غزوہ احد بیان کیتا جائے گا انشاءاللہ۔ اس مارکے دے اندر صحابہ دیاں قربانیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم میں محبت اور جذبہ اظہار بیان کیتا جائے گا انشاءاللہ۔ تمام بھائی دل جمی نال پیار محبت نال تشریف رکھو، گھوڑے چھڑ دیو میری طرف۔ خطبے دے دوران دونوں گھٹنے پکڑ کے بہن کو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا۔ مسجد سپیکر اندر لینا جنہیں نماز پڑھا دے وہ میک دیو، میں کہنا لالا وہ چلا دیو، سپیکر مسجد علیحدہ چلا، تو میں میک دیو چھوٹا۔ پیارے بھائیو، جدو خطیب ممبر دے ہوئے استقبل اللہ بے وجوہنا علی ممبر خطیب کی طرف دیکھیا جائے، توجہ نالوں دی گالو سنی جائے، اے نبی پاک دی سنت ہے۔ مسجد سپیکر چل گئے پوچھو
پڑھنا آئندہ جمعہ تک گناہاں کو کفارہ ہے. اللہ پاک ہفتے دے زندگی دے گناہاں نو معاف کر دیتا ہے. اور صحیح مسلم کی روایت اندر 3 دن فضیلت ہے. ایک جمعہ پڑھو گے 10 دنوں میں گناہ معاف ہو جانا. اگر تہاڈی توجہ ہوئے تو میں شروع اندر یہ دس دیا کہ جنگ ہوئی کیوں، کس طرح جنگ ہوئی، سبب کیا ہے، پھر بات اگے توڑنے ہیں. اسلام دا پہلا فیصلہ کن مارکا جنہوں جنگ بدر کیا جاندہ ہے سانو 2 ہجری دے اندر ہویا. توجہ ہے میری طرف ایکھو، توجہ نال دل زمین رکھو. اسلام دے پہلے فیصلہ کن مارکے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے شجاعت و جرت بہادری دے جوہر دکھائے. مکے دے مشرکان دے بڑے بڑے 70 سردار قتل ہو کے جہنم روانہ ہو گئے. 17 نو قیدی بنا لیا. ابو جہل، عتبہ، شیبہ سب بڑے بڑے چوٹی دے جڑے سردار سن عرب دے اندر جنہاں دا نام سارے قتل ہو کے جہنم روانہ ہو گئے. تے باقی کچھ دوڑ گئے، کچھ پکڑے گئے. ذلت رسوائی انہاں دا سبب بن گئی. پورے عرب ملک اندر مکے دے لوگ ذلیل ہو گئے، رسوا ہو گئے. ہن وہ کہنے لگے عزت ہی نہیں رہی. جس قافلے دی خاطر جنگ بدر ہوئی ہے، ساز و سامان وہ قافلہ بچ بچا کے مکے پہنچ گیا. اس قافلے اندر سردار ابو سفیان بن حرب فتح مکہ دے موقع تے مسلمان ہو گئے رضی اللہ عنہ. پیارے بھائیو، غور کرنے والی بات ہے. مختصر اس سوال دا جواب ہے کہ بدر اندر جڑی مار پئی ہے کفار نو بدلہ لین واسطے 1 سال پورا تیاری کردے رہے. تیاری دے بعد 3000 نوجوان اونٹ گھوڑے تیاری کرنے کے قافلہ مکے و مدینے دی طرف روانہ ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سکے چچا عباس بن عبد المطلب انہوں نے ایک نمائندہ تیار کر کے رکا لکھے ہے. جلدی جلدی نبی پاک صلی اللہ علیہ وسلم جا کے رپورٹاں دے. وہ بندہ اتنا پھرتیلا ہوشیار 500-600 کلومیٹر صرف 3 دن دے اندر مکیوں مدینے پہنچ کے انہیں خبراں دے دیتیاں کہ مکے دے لوگ بدلہ لین واسطے تیاری کر کے نکل دے پئے. انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے مشورہ کیتا. دفاع واسطے ادھر بھی تیاریاں ہو گئی ہیں. گائے بگائے کچھ دستے مدینے دے رستیاں تے ڈیوٹی دے رہے، کچھ مکے دے اس لشکر دی خبراں دے رہے کہ کیا بنے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جڑے ساتھی تیار نے انہاں دی 1000 دی تعداد ہے. پیارے آقا علیہ السلام نے نہ کوئی مشورہ کیتا بھی جڑی جنگ ہو رہی ہے اے جڑا مارکا دفاع مدینے شہر کے اندر رہ کے کریے یا مدینیوں باہر نکل کے کریے. اور بھی صحابہ نے مشورے دیتے. نبی پاک دے سکے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں کیا سونے ہو مدینے شہر اندر نہیں، باہر نکل کے چٹیل میدان اندر کھلے عام مقابلہ ہونا چاہیے. اور اے کثرت نال رائے آئی کہ نبی پاک نے اسے بات ان پسند کیتا ہے. اور ایسے جنگ دے اندر جتنے نبی پاک دے دیگر صحابہ شہید ہوئے
امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بھی شہید ہوئے۔ پیارے بھائیوں، جنگ احد مختصر بالخصوص میں سیدنا امیر حمزہ کا تذکرہ کروں گا۔ اگر زیادہ صحابہ جتنے شہید ہوئے ایک ایک کا تذکرہ کیتا جائے بات بڑی دور چلی جائے گی۔ ان کی وجہ مکے دے لوگ ہر بندے دی زبان تے کوئی الفاظ ہے، بدر اندر میرے بھرا نو امیر حمزہ نے قتل کیتا، کوئی آندا میرے ابے نو قتل کیتا، کوئی آندا میرے خامد نو کوئی بی بی کہن لگی، کوئی کہندا بیٹے نو، ہر پاسے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ کھوئی ہوئی عزت واپسی، جڑے قتل ہوئے نے مقتولین دا بدلہ لین واسطے مکے دے لوگ تیاری کر کے تر پے تے کم از کم 14 تو 15 عورتاں نال نے۔ عورتاں دی جو سردار ہے ہندہ بنت عتبہ نو حضرت امیر حمزہ نے قتل کیتا ہے۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اتنے بہادر اور شجاع آدمی نے خدا کی قسم دونوں ہاتھوں کے اندر تلوار پڑے ادھر بھی تلوار تے ادھر بھی تلوار۔ لوگ آندے سرا پہن لو، آندے سرا وہ پہنے جنہوں کو خوف ہوئے، جڑے شہادت کا جذبہ رکھتے ہیں کالی سرا کی ضرورت ہے۔ دونوں ہاتھوں کے نال میدان اندر لڑتے دشمناں دیاں گردناں خون دے چھینٹے اور بوٹیاں لوتھڑے خدا دی قسم اڑ کے اینج زمین تے گردے جویں طوفان آندھی جنگل اندر آئے تے درختاں دے پتے زمین تے گردے نے۔ انج لوکاں دیاں گردناں امیر حمزہ دے سامنے گردیاں اور کفار دے بڑے بڑے سردار کہنے لگے امیر حمزہ جتنا بہادر ہے چوری چھپی کوئی بار کرے تو انہوں ڈک سکتا ہے، ورنہ اج تک ماں نے ایسا پوت جمعیا ہی نہیں جڑا امیر حمزہ دا مقابلہ کر سکے رضی اللہ تعالیٰ۔ نہیں کوئی گزارا ہوندہ اے جڑے میں کہندی بالکل آواز مٹھی کرو، اندی سادی آواز کھول دیو، اللہ پاک زہر خیر دے، باقی فیصلے اللہ پاک دے نے، جو نظام اللہ پاک بہتر کرے گا انشاءاللہ۔ کوئی گل ازمائشاں ہوندیاں رہندیاں نے، اللہ پاک ان ازمائشاں نو ٹال دے، آمین کو۔ سیدنا امیر حمزہ مکے اندر مسلمان ہوئے سن رضی اللہ تعالی۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن حضرت امیر حمزہ مسلمان کیویں ہوئے نے گل سنو تو پھر بات اگے توری۔ ایک دن نبی پاک مکے شہر اندر واضح و تبلیغ کر دینے پہ لوگوں کو اللہ پاک کی طرف بلا رہے تے ابو جہل آیا، انہیں دیکھا کہ نبی پاک دعوت دے رہے نے، پتھر چکے، بڑا شرارتی خبیث آدمی سی، پھر سردار سی، قوت طاقت بڑا مان سی، چودھری سی نا، پتھر چکے زور نال نبی پاک دے سر دے اندر مارے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم شدید زخمی ہو گئے۔ نبی پاک زخمی ہوئے، پتھر سر تے بجیا، سر پھٹ جاندہ، خون نکل پیا۔ تے جتنے لوگ میرے آقا دی گل سندے سن پے انہاں ویکھیا چودھری نے پتھر ماریا، کوئی ادھر کوئی ادھر، سارے کھلر گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اتنی قوت جماعت کڑ پیچھے اتنے لوگ نہیں کہ ہنے ہی بدلہ لیا جائے، نہیں، پیارے آقا خاموش اور صبر دے نال اتھوں نکلے تے اپنے کرے تشریف لے گئے۔ اجے نواں نبوت دا اعلان کیتا ہے۔ پیارے آقا پریشان بھی نے، غم زدہ بھی نے، سر چوں خون بھی نچڑدا پیا ہے۔ تے نبی پاک دا جڑا چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نوجوان بچپن تو شکار دا شوق ہے، بہترین گھوڑا رکھے،
تے گھوڑے تے بیٹھ کے جنگل اندر شکار کرن جایا کر دے۔ امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو شام نو شکار تو واپسی آئے تے مکے اندر ایک لونڈی ہے، ایک غلامی دی زندگی بسر کرنے والی بی بی، وہ سارا دن منظر بندی رہی تے شام نو جدو امیر حمزہ آئے اجے کلمہ نہیں پڑھے ہیں تے بی بی بول کے آندی امیر حمزہ ایتھے ہی رک جا، میری گل سن لے، کی فائدہ جوانیاں دا، کیا فائدہ تیری جرت بہادری دا؟ انہوں نے کہا بی بی گل کی ہے؟ فرمایا تو سارا دن شکار کرتا رہتا ہے، تیرا یتیم پیچھے لوگوں کو مارا کھانا رہتا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم دا باپ کاش عبداللہ کا زندہ ہوندا، میں بھیندی ابو جہل کیویں ماردا، ان دا باپ نہیں، دادا نہیں، امی نہیں، تسی شکار کری جاندے ہو، بھتیجا تہاڈا لوگوں کو مارا کھا رہے ہیں، انہوں کوئی بچان والا چھڑان والا نہیں۔ اس بی بی نے چنگی غیرت دلائی، جھنجھوڑیا۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو اے سبب بن رہا کلمہ پڑھن دا۔ ساڈے بابا جی مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ سیانے بنگلے والے، انہاں ترجمہ کیتا بی بی آندی ہے مر جاؤ قریشیو ڈوب شرم حیا اتار کے چلا گیا اجے۔ میری طرف دیکھنا، قریشی قبیلہ ہے، قریش قبیلہ ہے، نبی پاک کا قبیلہ قریش خاندان بنو ہاشم ہے۔ انہیں قبیلہ قریش کا نام لے کے حضرت امیر حمزہ نو للکاریا مر جاؤ قریشیو ڈوب شرم حیا اتار کے، محمد صلی اللہ علیہ وسلم نو چلا گیا جے ابو جہل مار کے، جے اج ہوندا عبداللہ تے پڑھتا للکار کے، کون امداد کرے اس نادار دی۔ بی بی آندی کاش محمد دا بابا زندہ ہوندا، میں ویندی کیویں نبی پاک تے ظلم کیتا جاندا، تساں سیراں دے اندر اپنا وقت ضائع کر رہے ہو، یتیم بھتیجا تہاڈا پیچھے مار کھا رہے ہیں۔ اے سنو ذرا دھیان نال، حضرت امیر حمزہ گلاں سنی جاندے شرمندہ ہوئی جاندے۔ بی بی کہن لگی اٹھ کے سویرے تو شکار تے جاوندا، یتیم بھتیجا تیرا پیچھے مارا پیا کھاوندا، تینوں یتیم اتے ترس نہیں آوندا۔ اے سن کے ہوش بھلی حمزہ سردار دی، حضرت امیر حمزہ آندے نے بی بی جے تیری گل سچی ہے تے میں ہونے بدلہ لے کے آونا وا۔ بی بی آندی ہے میں اکھاں نال منظر ویکھے ہے، آج تواڈے یتیم بھتیجے نو ابو جہل نے ظلم دا نشانہ بنایا ہے تے پتھر مار کے گیا ہے، میں اکھاں نال منظر ویکھے ہے۔ امیر حمزہ نوجوان نے، بہادر آدمی نے، اتھوں نکل پے، ابو جہل اپنے یاراں سجنا دے اندر ٹھٹھا مخول کری جاندا ہے، مذاق کر کے آندا ہے آج میں محمد نو مار کے آیا صلی اللہ علیہ وسلم، مار کے آیا، ایک اللہ کری جاندا ہے۔ نبی پاک دا چاچا امیر حمزہ آیا ہے، انہیں کمان ہاتھ اندر پکڑی ہے، زور نال ابو جہل دے سر تے ماری، بدلہ لے لیا، ابو جہل دا سر پھٹ جاندا ہے، خون وگ پیا تے امیر حمزہ آندا سن لے ابو جہل جے اج تو بعد ظلم کماویں گا، جان نہیں میرے کولوں
تو کھاویں گا طرف محمد جے کر اکھ اٹھاویں گا چمڑی ادھیرا تیرے گندے شریر دی جے میرے بھتیجے دی طرف اکھ چکیں گا میں تیری اکھاں کر دیاں گا ہاتھ چکیں گا پاواں لا دیاں گا اے ابو جالا محمد نو کلیاں نہ سمجھی لا وارث نہ سمجھی میں محمد دا چاچا جی ہونا صلی اللہ علیہ وسلم میرے ہوندیا اگر میرے بھتیجے دی طرف کوئی میلی اکھ کر کے دیکھے تے میں اکھاں کر دیاں گا جرت بہادری نال انو دو چکریاں کھریاں سنائیاں اندہ سر بھی پاڑیا ابو جال نو جرت نہیں ہوئی امیر حمزہ نال پنگا لوے خدا دی قسم نبی پاک دا چاچا دلیری تنائے بہادری بڑھائے بدلہ لے کے واپسی آئے منظر کیے دیوار دے نال ٹیک لائیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اکھاں چوں آنسو تے آپ زارو قطار رو رہے انج دے موقعیاں تے اپنیاں یاداں ہوندیاں نے سیاڑے ہوندے نے وقت اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں نے جدوں ملک الموت آ پائے پھیرا مہندیاں ہتھاں تے لگیاں رہ جاندیاں نے عتیق میاں ماں باپ ادوں یاد آون جدوں کل مصیبتاں پیندیاں نے آج امی آمینہ بڑی یاد آ رہی آج نبی پاک و ابو عبداللہ یاد آ رہا آقا دا سکا ماں جمعہ کوئی ویر کوئی نہیں پر آپ بڑے یاد آ رہے آقا فرمان دے کاش میرا بھی کوئی کنڈ پیچھے ویر ہوندہ آقا رو رہے میں اے منظر سکے چاچا نے دیکھے ہے واپسی آکے نبی پاک سینے لایا ہے میرے پاک پیغمبر سینے لا کے چاچا آندہ ہے بھتیجے آ خوش ہو جا میں تیرا بدلہ لے آیا راضی ہو جا پریشان ہون دی لوڑ کوئی نہیں میرے جیوندیاں تینوں کوئی ہاتھ نہیں لا سکتا میرے پاک پیغمبر فرماندے نے چاچا بدلہ لے آئے ہیں انج تے میں راضی نہیں ہونا چاچا اندہ پترہ کے میں راضی ہونا ہے آقا فرماندے نے چاچا جے راضی میں نو کرنا چاہنا ہے پھر میرا کلمہ پڑھ لے جنت دے تیرے لی دروازے کھل جان تے محمد آپ ہی تیرے تے راضی ہو جائے صلی اللہ علیہ وسلم چاچا میں چاہنا تو کلمہ پڑھ لویں رب جنت دے بوئے تیرے لی کھول دے وے گل سنے آجے انج میری طرف کھڑا آقا فرماندے نے میں نہیں ہو راضی ہونا پاویں مکے نو اجاڑ دے جے کرنا ہی راضی مینو پھر کلمہ پکار دے اے سن کے ہوش بھلی حمزہ سردار دی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے چاچے نو دعوت دے دیتی ہے تے چاچا کی آندہ ہے انج تو راضی میرے سونے تاریا کلمہ پڑھا لے مینو رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا اللہ والی بولی کارج ٹھار دی اے موقع اور سبب ہے کہ امیر حمزہ کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو گئے 2-3 دن بعد حضرت عمر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میری طرف کھڑا اللہ پاک نے اسلام نو ترقیاں اور قوتاں دے دیتیاں پھر وقت آیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مکہ و مدینے چلے گئے آپ دے چچا امیر حمزہ دیگر صحابہ بھی سانو 2 ہجری اندر اسلام دا پہلا فیصلہ گنمار کا جنگ بدر کفار مشکست ہوئی بدلہ لین واسطے 2 ہجری اندر
رمضان تو بعد تیاری کر کے مکیوں نکل پے 3000 دا لشکر اونٹ گھوڑے آنے دولتاں تے حضرات تیر انداز بڑی قوت دے نال مکیوں پر پے نبی پاک دے چچا عباس بن عبد المطلب نے میرے پاک پیغمبر کو رکا لکھیا اطلاعات دے دیتیاں نے ادھر کیے نبی پاک تیاری کر رہے ہیں تے جو قافلہ مکیوں کفار دا نکلے ہیں میری طرف کیا جے جیم دے نال جبیر بن مطعم بعد اندر مسلمان ہو گئے جبیر دے سکے چچا نو بدر اندر امیر حمزہ نے قتل کیتا ہے عتبہ نو قتل کیتا شیبہ نو قتل کیتا میری طرف کھڑا ادھر کیے عتبہ دی بیٹی ہندہ ابو سفیان دی بیوی ہے اعلان کر دیں دیئے جڑا امیر حمزہ نو قتل کرے گا سونا چاندی گلے دے ہار دے دیاں گی انعامات دیاں گی جبیر نے اپنے غلام جندہ نام باشی ہے واشی نو کیا حبشیوں نسل ہے واشی انج کر اس مار کے اندر نبی پاک دے چچا امیر حمزہ نو قتل کر دے میں نو بدلہ انتقام لے دے بدلے اندر میں سونا چاندی بھی دیاں گا میں تینوں رہا بھی کر دیاں گا حضرات میری طرف دیکھنا اور لوگوں نے انعامات دے لالچ دیتے واشی بن حرب امیر حمزہ نو قتل کرن لئی انعامات دے لالچ اندر اے بھی مکیوں قافلے اندر مل پہ آئے حربہ نیزہ سوٹن دا بڑا ماہر ہے میری طرف دیکھنا حضرات دوروں پھڑ کے حربہ نیزہ سوٹ دے کبھی بھی واشی دا نشانہ خطا نہیں ہویا انہیں نیزے نو اچھی طرح تیز کر لے ہے زہر دیاں پانا لا لیاں میں اے بھی اس لشکر اندر مل پیا چل دیاں رستے اندر میری طرف کھڑا میں اگے عرض کر چکے ہاں اس قافلے کفار دے لشکر اندر 15 عورتاں نے 15 عورتاں دے اندر ابو سفیان دی بیوی عتبہ دی بیٹی ہندہ اے سپاہ سالار ہے اس واسطے نال نے تاکہ اپنے لشکر نو ابھارن گیاں نبی پاک دے خلاف صحابہ دے خلاف تاکہ جرت و بہادری نہ لڑتے رہن تردیاں رستے اندر مقام ابوا آ جاندہ ہے وہاڑی والے گل سنیا دے مقام ابوا او جگائے جتھے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بچپن اندر یتیم ہو گئے سن میرے پاک پیغمبر دی والدہ ماجدہ ماں آمینہ دی قبر ہے اتھے جب پہنچے ایک بی بی غالباً ہندہ نے مشورہ دیتا اپنے خامد نو آندھی انج کرو بدر دے اندر بڑے بڑے سردار مارے گئے تے کچھ ساڑھے قیدی بن گئے آج اگر مسلمانہ دا لشکر ساڑھے تے غالب آئے سانو شکست ہوئے کیا کریں گے جے ساڑھے کچھ بندے پکڑے گے کیا کریں گے اے صاحب کا مطولین دے بدلے اندر غصے اندر چلنے نے پہ اس بی بی نے مشورہ دے دیتا ہے اپنے خامد رو کہنے لگی نبی پاک دی والدہ ماردہ دی قبر تھے مقام ابوا پہ انج کرو حضور دی والدہ دی قبر کھوتو حضرات میری طرف کھڑا آندے نے قبر کھوتو بچو نبی پاک دی والدہ دی لاش کٹ لینے میتوں اپنے قابو کے قبضے اندر کر لینے نال اے مدینے لے جانے اگر سانو شکست ہوئی ساڑھے کچھ بندے پکڑے گئے اسی فدیہ پیسے نہیں دینے بلکہ کانگے لوگوں اے محمد صلی اللہ علیہ وسلم دی والدہ آمینہ دی لاش تے میت ساڑھے کولے اے للو تے ساڑھے کئی دی رہا کر دے ہو ابو سفیان اٹھ کے قافلے دے جو قافلے اندر بڑے بڑے لوگ سیانے طرح آدمی نے انہاں رو جمع کر کے مشورہ کیتا ہے کہ نبی پاک دی والدہ دی قبر کھوڑیے لاش رونا لے چلیے جیڑے سیانے طرح بندے نے کہہ لگے بے وقوف ہو گئے ایک کم نہ کرے آجے اگر تسی یہ نپاک جرت کر لی یاد رکھے آجے تو ساں ذلیل ہو جانا ہے تو انہوں کسے بچانا نہیں تو ساں خوار ہو جانا ہے انج دی گندی حرکت کرے آجے نا آج تو ساں نبی پاک دی والدہ دی بے حرمتی کرو لاش نو قبر چو کٹو گے ساڑھے میتے بڑھ وڈیرے مرے میں کلو ساڑھیاں قبرہ بھی کھوتیاں جان گیا ایک گندی ریت پریب جاری نہ کرو سیاڑیاں کرنا منع کر دیتا ہے
کر کے نبی پاک دی والدہ دی حرمت باقی رہی، قبر نہیں کھوتی گئی، اللہ پاک نے بچا لیا ہے۔ یہ قافلہ چلدے ہیں بڑے جوش و خروش بدلے انتقام لین واسطے قافلہ بدھ والے دن 4 شوال نو میدان احد اندر پہنچ جاندا ہے تے نہ ٹوئے کھٹنے شروع کر دیتے ہیں تاکہ نبی پاک نال صحابہ نال مقابلہ ہوئے۔ انہاں نوں تے پتہ ہے گڑے کھودن دا بڑا فائدہ ہے حضرات، تاکہ لوگ گڑے اندر ٹھٹے کھا کے گرتے رہن، اسی تو وار کرتے رہاں گے۔ انہاں گڑے کھودنے شروع کر دیتے ہیں۔ ادھر جوں قافلہ قریب آندا رہا، آمینہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نال مشورہ کرتے رہے، میری طرف کھڑا بدھ والے دن قافلے نے پڑاؤ ڈالے ہیں، جمعرات تے جمعہ آ جاندا ہے، جمعے والے دن نماز خطبہ ادا دین دے بعد نماز ادا کرن دے بعد نبی پاک نے مشورے کیتے۔ حضرات میری طرف کھڑا تیاریاں ہو پئیاں، صحابہ اس جذبے نال تیاری پہ کرتے ہیں۔ قرآن ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون۔ جیڑا رب دے راہ اندر نکلدا ہے شہید ہو جائے، خدا دی قسم شہید نوں مردہ نہ کہو۔ اللہ پاک فرماندے نے رب دے ہاں زندہ ہے، اللہ پاک دے ہاں رزق پا رہا ہوندا ہے، انہاں دی زندگی دا تساں شعور نہیں رکھدے۔ ادھر میری طرف ویکھیا جے، جدوں بندہ میدان اندر جاندا ہے مسلمان بندہ ایمان والا، شکلاں دو ہوندیاں نے، فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْطِيهِ أَجْرًا عَظِيمًا۔ اللہ پاک فرماتے ہیں لڑدا بندہ قتل کر دیتا جائے، شہید ہو جائے تد بھی کامیاب ہے، لڑدا غازی بن جائے تد بھی کامیاب، دونوں صورتاں دے اندر کامیابی ہے۔ قرآن پاک دا تیجا مقام سن لو، رات 11واں پارہ سورہ توبہ دے اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ اللہ پاک فرماندے نے او دنیا دے لوگو جڑا بندہ رب نال تجارت تے سودا کرے، اپنی جان تے مال اللہ پاک دے راہ اندر دے دے، جان بھی او جڑے رب نے دتی، جڑی رب نے دتی ہے، مال بھی او جڑا رب نے دتا ہے۔ اللہ پاک فرماندے نے بدلے دے اندر بھی ان لہم الجنہ، بدلے اندر میں جنت دے دیاں گا۔ ادھر میری طرف ویکھیا جے، صحابہ تیاری کر کے جمعے والے دن عصر تو بعد نکل پے نے، نبی پاک اپنے گھر حجرے اندر تشریف لے گئے۔ ابو بکر و عمر نال نے رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے جسم تے زرا ڈبل کر کے جنگ دا لباس پہنایا گیا ہے۔ اے سنو ذرا دھیان نال، مرشد پاک نکل پے، صحابہ نکل پیندے نے، مہاجر بھی نے، انصار بھی نے، عبداللہ بن ابی منافق یہ بھی اپنے لشکر سمیت نبی پاک دے لشکر اندر شامل ہو کے نال تر پیندا ہے۔ میرے پاک پیغمبر دے 1000 صحابہ نال نے میری طرف ویکھیا جے تردیاں اور نوجوانوں ویڈیو گل سنیا جے، جدوں سامنے پہنچے نے جمعے والے دن شام نو، اجے میدان احد تو تھوڑا کو پیچھے ہی نے، ایتھے شام پہ گئی ہے۔ میرے پاک پیغمبر کو لشکر نو ترتیب بھی دے رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے رات ایتھے گزاری ہے، اگلے دن صبح نکلے۔ سنو دھیان نال، سامنے لشکر
چاہیے. ایک ساتھی کہنے لگا اے کچھ باغ نے ایک چھوٹا جا رستہ ہے, اس رستے کی طرف میں تمہیں لے جانا وا. حضرات جدو سامنے دشمن ویندے نے پے, عبداللہ بن ابی منافق نے اتنے اچانک چال چل دیتی ہے. آندا سونے تساں لڑو تواڈے صحابہ لڑن بھیجا ایویں فضول اساں کیوں چھوڑ دئیے, اساں تے نہیں قتل ہونا, اسی مار نہیں کھانی. اس وقت نے حضرات کو اعتراض نہیں کیتے نے. آندا ہے کہ میں تانوں کہیا سی مدینے اندر رہ کے مقابلہ کرنے تساں میری گل نہیں مننی, لہذا میرا بھائی کاٹ کے میں جا رہا. محدثین آندے نے گل نہیں, اے منافق بڑا شرارتی ہے. خدا دی قسم اصل دا مقصد ہے وے کفار دے لوگ ویندے نے پے, انہاں سامنے میں اپنے لوگاں نو لے کے واپسی جاواں گا. عبداللہ بن ابی دے نال 300 بندہ نبی پاک دا بائیکاٹ کر کے واپسی تر پیندا ہے. 1000 بندے جو 700 رہ گئے. اس اوکھے ویلے اندر اوکھیاں کڑیاں اندر منافق نے اعلان کر دیتا ہے اپنے منن والے پیروکاراں نو لے کے علیحدہ ہو گیا. کفار ویندے نے پے, اے چاہندا ہے ایک تے کفار دے حوصلے مضبوط ہو جان, دوسرا نبی پاک دے جڑے مخلص ساتھی نے انہاں دے دل ٹوٹ جان تے او کافر غالب آ جان. پیچھے ساڈیاں سرداریاں تے چودرا ٹانبا کی رہن. انہیں 300 بندہ واپسی لے آئے تے واپسی بائیکاٹ کر کے چلا جاندا ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایتھوں نکلے نبی پاک دے نال اس درے اس خفیہ رستے چوں اچانک کفار دے لشکر دے سامنے آ کے میری طرف ویکھنا. سامنے مدینہ ہے, مدینے اور نبی پاک دے درمیان کفار دا لشکر ہے. آقا دے پچھلے پاسے احد پہاڑ ہے. ہن مارکا شروع ہون لگا, ہفتے دا دن ہے. حضرات پچھلی سائڈ تے احد پہاڑ ہے, ایک کوئی رستہ کھبے پاسے جتوں حملے دا خطرہ ہے. ایتھے نبی پاک نے 50 صحابہ دی ڈیوٹی لا دیتی, 50 صحابہ دی. آقا فرماندے نے درہ تساں چھوڑنا نہیں. اس درے تے کافی تیر انداز تے تلواراں چلوان والے بہادر جنگجو انہاں دی ڈیوٹی لا کے آقا فرماندے نے اے درہ تساں چھوڑنا نہیں جب تک میرا پیغام نہ آ جائے. اگر جے فتح ہو جائے پھر بھی میرے پیغام دا انتظار کرنا ہے. نوجوانوں بابے گل سنیا جے, 50 صحابہ نے اس درے تے ڈیوٹی لائی. پچھلے پاسے پہاڑ ہے, سامنے دشمن دا لشکر, لشکر دے پچھلے پاسے مدینہ شہر ہے. سب تو پہلے طلحہ بن ابی طلحہ نکلدا ہے. نبی بہت بڑا حضرات کفار دا بہادر آدمی ہے. لوگ انہوں لشکر دا مینڈا کہندے نے, مینڈا تے تنبا کیا جاندا ہے. اے حضرات بڑا بہادر آدمی ہے. باہر نکلے ہیں نبی پاک دی سکی پھوپھی دے بیٹے جن دا نام زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ نے اس طلحہ بن ابی طلحہ دا مقابلہ کیتا ہے. حضرات انہوں پہلے لمحے اندر قتل کر کے جہنم روانہ کر دیتا ہے. ہن مارکا شروع ہو جاندا ہے. آمینہ دے لال جناب محمد سبھی صلی اللہ علیہ وسلم نے تلوار پھڑی ہے. فرمایا اے تلوار کون ہے جڑا میرے کو لوے اندا حق ادا کرے. نبی پاک دا صحابی ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ آگے بڑھے نے تلوار پکڑی ہے, دشمناں دیاں کھوپڑیاں اڑا دتیاں, تلوار دا حق ادا کر دیتا ہے. صحابہ بہادری نہ لڑدے نے پے. امیر حمزہ نبی پاک دے سکے چچا جان نے دونوں ہاتھاں دے اندر تلواراں پھڑیاں نے. خدا دی قسم دشمناں دیاں گردناں انج اڑدیاں نے پئیاں جویں طوفان آئے, آندھی آئے. اور پیارے ہو جنگلاں دے اندر درختاں دے پتے اڑدے نے. اتنے بہادر آدمی امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ. ایک روایت اندر ہوندا ہے سبا بن عبد العزا ایک کافراں دا حضرات بہت بڑا بہادر آدمی ہے. اگے بڑھے ہے, اگے بڑھ کے صحیح روایت ہے, اگے بڑھ کے امیر حمزہ نو للکاردا ہے. امیر حمزہ نے تلوار پھڑی, انہیں پہلا وار کیتا ہے, دوجا وار اللہ اکبر کہہ کے کیا نین دے پترا ادھر گل سن, نین دے پترا تو اللہ دیوں دے رسول دا مقابلہ کرنا ہے. چل پھر امیر حمزہ دا وار برداشت کر. محدثین آندے نے اکو وار اندر انج کر دیتا جویں گزری ہوئی کل ہوئے, انہوں ڈھیر کر دیتا ہے. پہلے مرحلے اندر
صحابہ نے انہاں دیاں گردناں اڑائیاں، کئیاں دیاں دھوڑاں اڑ گئیاں، کئیاں دیاں باواں لے گئیاں۔ انصار صحابہ نے اخیر کر دیتی، مہاجرہ نے بڑی جرت دکھائی، اے دوڑ دینے پہ تے نبی پاک دے ساتھی ہن مال غنیمت جمع کرن لگ پے، کئی مار کے اندر نے کئی مال غنیمت جمع کر دینے پہ میری طرف دیکھیا جے جنگ دا رخ بدلن لگ گئے۔ اے کفار دے لوگ دوڑتے دوڑتے انہاں اندر دو نوجوان نے، وہ بھی بڑے بہادر نے، بعد اندر دو بھی مسلمان ہو گئے، نبی پاک دے صحابی بن گئے۔ ایک ابو جہل دا بیٹا اکرمہ ہے، بعد اندر انہیں بھی کلمہ پڑھ لیا رضی اللہ تعالیٰ عنہ۔ دوجے خالد بن ولید نے رضی اللہ تعالیٰ عنہ، میری طرف کھڑا لوگوں 100 دے قریب خالد بن ولید نے اسلام لے آن تو بعد جنگ کیتی ہے۔ کسے جنگ اندر خالد بن ولید نے شکست نہیں پائی، بڑا تنا آدمی کفار دے لشکر نہ لایا ہے، گھوڑے تے بیٹھ کے واپسی دوڑ دیاں جنگی حس بیدار ہوئی، انہیں طریقہ ذہن اندر آیا، انہیں ایک دستان نال لے کے او جڑا رستہ نبی پاک نے 50 صحابہ نہ بند کروایا سی پچھلی شہر تو، ادھروں اکرمہ خالد بن ولید نے اچانک حملہ کر دیتا ہے۔ تے حملے تو پہلا جب کفار دوڑ کے وہ 50 نے منظر دیکھیا، انہاں کے مسلمانوں نے تیرا بنے اسلام نے عزت دے دیتی ہے، چلو پرا چھوڑو نیچے چلنے ہم مال غنیمت جمع کر لئیے۔ 50 جو 40 نیچے اتر کے دسانا کیا نہیں اسی نہیں جانا، کیوں؟ نبی پاک نے فرمایا سا میرے حکم دا انتظار کرنا ہے، خبردار اتنی دیر تک نیچے نہیں آنا۔ کچھ نے کیا ہوں تے فتح ہو گئی ہے، مال غنیمت جمع کرائیے، ہوں کاری پریشانی ہے۔ خیر غلط فہمی اندر 50 کی جو 40 نیچے اتر آئے، ایک قوت کمزور ہو گئی، 10 اٹھے ہی نے خالد بن ولید تے اکرمہ نے زبردست زور نال ایسے حضرات جگہ تو اچانک حملہ کر دیتا ہے، نبی پاک دیاں 10 صحابہ نو شہید کر دیاں، اس درے تو اچانک نیچے اتر آئے۔ ہن میری طرف دیکھو صحابہ ادھر منہ تے ہار حضرات مال غنیمت جمع کر رہے، تلواراں نیام اندر کر لیاں، خوشی دی لہر ہے کہ فتح ہو گئی ہے، کفار دوڑتا پیا ہے۔ ہن اچانک پیچھوں ایک لشکر زبردست حملہ کر دیتا ہے، ایک اکرمہ تے خالد بن ولید نے کافی نوجوانوں دی تعداد اندر اچانک پیچھوں حملہ ہویا، بھگدڑ مچ گئی، پتہ ہی نہ لگا۔ صحابہ کہنے لگ پے بھی ہے کدھروں ہمیں کوئی تیر آ رہا ہے، تلوار آ رہی، کوئی پتہ نہیں لگ رہا کدھروں حملہ۔ اچانک جدوں حملہ ہویا، اس حملے اندر آمینہ دے لال دے 70 جان سار شہید ہو گئے، 70 نبی پاک کے صحابی اس اچانک حملے اندر شہید ہوئے۔ کہ جدوں حملہ ہویا صحابہ بکھر گئے، پتہ نہیں لگ رہا، خدا دی قسم ہر پاسیوں تیر تلواراں خون ریزی شروع ہوئے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دے دائیں بائیں 7 انصاری صحابی، ایک روایت اندر آندا ہے 12 نے، 2 قریشی نوجوان نے، ایک طلحہ بن عبید اللہ، ایک دا نام سعد بن ابی وقاص سے، آکھو رضی اللہ عنہم اجمعین۔ یہ میرے پاک پیغمبر دی محبت اندر لڑتے نے پہ تیر آندا ہے، سعد ڈک لیندا ہے، تلوار دا بار آندا ہے ڈک لیندا ہے، اتنے تیر چلائے طلحہ نے، اتنے تیر چلائے، سعد نے تیر مار مار کے دشمنوں کو پیچھے کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے سعد میرے ماں باپ تیرے تیر چلان تو قربان تیر چلان دارو۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، طلحہ بن عبید اللہ کا دفاع کر دیا، اپنے ہاتھاں دی انگلاں کٹا لیاں۔ طلحہ بن عبید اللہ نے اس دن نبی پاک دے دفاع دا حق ادا کر دیتا ہے۔ حضرات ایک نبی پاک دا صحابی ہے جن دا نام زیاد بن سکن ہے، میرے آقا نو تیر لگدا ہے، اگے آ کے چھاتی کر دیندا ہے، کوئی نیزہ سٹدا ہے، اگے آ جاندا ہے، مسلسل دفاع کرتے ہیں کم از کم انہوں 99 بار
جمع کی تھوڑا کو رڑ کے اپنا چہرہ چک کے نبی پاک دے قدماں تے رکھ دیندا ہے آقا جھک کے نیویں ہو گئے فرمایا پروانے کی حال ہے جنت نو صدار لے آئی جنت اندر حوراں نعمتاں تیرا انتظار کر دیاں نے پیاں تے اس صحابی دیاں اکھاں چوں آنسو نے زبان لڑکھڑا کے آندا کیے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے میرے پاک پیغمبر دے قدماں دے اندر جان دے دیندا ہے میرے آقا تھوڑا کو پیچھے ہٹے ٹھڈا لگیا نبی پاک کے ٹوئے اندر گر گئے کفار نے ایتھے ذرا ٹوئے تے کھڈے بنائے سن آقا گرے نے ایک ظالم بے ایمان نے پتھر چکے ہے چک کے میرے پاک پیغمبر دی طرف سٹیا پتھر زور نال میرے آقا دے ہونٹاں تے لگدا ہے ہونٹ پھٹ گئے دند شہید ہو گئے خون وگ پیا میری طرف دیکھیا جے ایک ابن کما آدمی ابن کما جن دا نام ہے انہیں تلوار پڑی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیشانی تے حملہ کرتا ہے آندا اے لو میں ابن کما ہاں میرے آقا فرماندے نے ابن کما اللہ کرے رب تینو توڑ دے وے اتنے الفاظ کہے جنگ دے بعد ایک دن بکریاں دے نال حضرات پہاڑ تے چڑھے ہے سنگا والے میڈے نے ٹکرا مار مار کے انہوں پہاڑ تو گرا کے حضرات انہوں جہنم واصل کر دیتا گیا انہوں میڈے نے ٹکرا مار مار ہڈیاں توڑ دیتیاں میرے آقا نے فرمایا سی یا اللہ انہوں توڑ دے سنیا جے ایک اور آدمی ہے گھوڑے تے بیٹھا ہے میرے آقا دے کول آ کے پیر در پہ آپ دے کندھے تے وار کرن لگ پیا نبی پاک نے سر تے ٹوپی لوہے دی پائی ہے پہلا بار متھے تے لگے ہیں حضرات لوہے دیاں ٹوپیاں پچھانی تے لگے ہیں ٹوپی دیاں چند کڑیاں چبیاں تے خون نکل پیا بہتا زخم گہرا نہیں ہلکا زخم ہے دوسرا بار ایک بے ایمان نے میرے آقا دے کندھے انور تے تلواراں دے وار کیتے ڈبل زیرہ جنگ دا لباس نبی پاک نے ڈبل پایا ہے زخم نہیں آئے جڑیاں سٹاں بجیاں نے انہاں دی تکلیف تے میرے پاک پیغمبر اس جنگ دے کئی دن بعد تک محسوس کرتے رہے جدوں ہر پاسوں میرے آقا تے صحابہ کٹ دے نظر آئے گرتے نظر آئے نے حضرات میری طرف کھڑا جب صحابہ میرے آقا تے شہید ہو گئے کئیاں نوں پتہ بھی نہیں لگ رہا اندازہ نہیں کر پا رہے کدھروں حملہ ہو رہا کیا مسئلہ ہے خدا دی قسم چند بڑے جوہر اور بہادری نہ لڑتے نے پے جدوں میرے آقا دے کندھے انور تے ایک دو بار لگے نے ایک بی بی میرے آقا دی صحابی آئے جن دا نام ام عمارہ سب کو رضی اللہ تعالی عنہ ان دے دو نوجوان بیٹے نے ایک دا نام حبیب بن زید انصاری ایک عبداللہ دو بیٹے اے بھی نبی پاک دی محبت اندر میدان اندر لڑتے نے پے اس بی بی نے دیکھیا جوان بیٹے نے جوان پترا دی ماں بندی ہے زخمیاں نو پانی پلاندیا کہ میرے مرشد پاک نو دشمناں گھیرے ہے خدا دی قسم بہاڑی والے ہو اس بی بی نے پانی والا مسکیزہ سٹ دیتا ہے اپنا دوپٹہ لک نو بنے ہے تلوار پکڑی چیتے دی طرح لپک دیے شیر دی طرح بہادران دی طرح یہ میرے پاک پیغمبر دے کول آ کے آدھی سونے ہو ذرا دو قدم پیچھے ہٹے آ جائے اتنی دیر ہوئی ہے ایک گھوڑے تے بندہ بیٹھا ہے وہ میرے آقا تے وار کرنا چاہتا ہے اس بی بی نے نبی پاک دا دفاع کر دیا آقا نو پیچھے ہٹایا ہے ان دا وار خود برداشت کر کے وار ڈکے ہے نعرہ تکبیر بلند کر کے اس ماں نے خدا دی قسم کوئی وار کیتا ہے دشمن خود بھی زمین تے دا گھوڑا بھی زمین تے اس بی بی نے اتنی جرت بہادری نال اکو بار کیتا ہے خدا دی عظمت نو گواہ بنا کے آکھا
زمین تے گریا، یہ تہ بند کھل گیا، چادر کھل گئی، دھوتی کھل گئی، اما جی نے ادھر منہ پھیر لیا تے میرے آقا منظر دیکھ کے مسکران لگ پے، فرماندے نے ام عمارہ آج جڑی جرت بہادری نال تو کافر بے ایمان نو ڈھیر کیتا ہے، خدا دی قسم زمین تے تیری جرت ویکھ کے محمد ہس پہ آئے، آسمان تے تیری جرت ویکھ کے میرا رب بھی مسکرا رہا ہے۔ جب جنگ ختم ہوئی میرے آقا فرماندے نے مینوں ہر پاسے ام عمارہ ہی نظر آندی سی، اج دے بعد نبی پاک نے اس بی بی دا نام رکھ دیتا خاتون احد، خاتون احد۔ اس جنگ اندر اما جی ام عمارہ خاتون احد نو 12 زخم لگے نے، بڑی شجاعت و بہادری دے کارنامے ادھر کیے۔ نبی پاک دا چچا امیر حمزہ دونوں ہاتھوں اندر تلوار پھڑی تے لڑدے نے پے، لڑدیاں جیڑا سامنے آوندا ڈھیر ہو جاندا ہے، جیڑا سامنے آوندا ڈھیر ہو جاندا ہے۔ میں عرض کیتا ہے نا واشی غلام آزادی دے لالچ اندر حربے نو تیز کر کے زہر لگا کے ایک پتھر دی اوٹ اندر چھپ کے بیٹھا ہے، انہیں اندازہ لایا کہ میں امیر حمزہ دا سامنے مقابلہ کراں، ایک لمحہ بھی روک نہیں سکتا، ڈاراں دیاں نے ایک لمحے اندر ٹوٹے ہو جاندے نے تے واشی آندا ہے خدا دی قسم خود ہی آندا ہے ماں نے اجے پوت نہیں جمیا جڑا امیر حمزہ دے سامنے ٹک سکے، انہیں لک کے چھپ کے نیزے نو حضرات اپنا نشانہ حربے نو چکیا نشانہ بنایا، امیر حمزہ لڑدیا جدو انہی رینج اندر پہنچے انہیں دور ہی کھڑ کے نیزہ سٹیا، نبی پاک دے چچا دے زیر ناف لگدا ہے، اے پیٹ دے نیچے زیر ناف نیزہ اتنا زبردست لگا جسم نو پھاڑ کے پار نکل جاندا ہے۔ امیر حمزہ نے واشی دی طرف ویکھیا ہے، 2 قدم چکے زخم گہرا ہے تے نبی پاک دا چاچا زمین تے ڈگ پیندا ہے، اے سنیا جے تیار نال روح نکلی ہے، واشی نے تلوار وہ اپنا نیزہ کھچیا تے پیچھے چلا جاندا ہے، جب تک واشی جن زندہ رہا بعد اندر انہیں بھی کلمہ پڑھ لیا ہے، لوگ انہوں پوچھیا کر دے واشی نبی پاک دے چچا امیر حمزہ نو کیویں شہید کیتا ہی ذرا دس دے واقعہ سنایا کردہ، آندہ لوگو میں تے انعامات دے لالچ اندر بس شہید کیتا ہے قتل کیتا ہے اور نہیں، انہیں نیزہ کٹیا ہے تے کفار دے جڑے لوگ نے بدلہ انتقام لین والے انعامات دے لالچ اندر آئے نے، امیر حمزہ دے سامنے جرت کر نہیں سکتے، بندے نے امیر حمزہ شہید ہو گیا ہے، کوہاڑیاں کلہاڑیاں تلواراں تے نیزے لے کے آ گئے، انہاں امیر حمزہ دے جسم دے ٹوٹے کرنے شروع کر دیتے، پیراں دی انگلیاں کٹ دتیاں، ہتھاں دی انگلاں کٹ دتیاں نے، اسلام دا یہ پہلا شہید ہے جنہیں شہادت دے بعد اپنے جسم دی آنگاں دی قربانی دیتی ہے، انہاں ظالماں نے نیزے دیاں انیاں ماریاں، امیر حمزہ دیاں اکھاں کٹ لیاں نے، سر دی کھوپڑی علیحدہ کر دیتی ہے، دند توڑ دیتے گئے نے، زبان کٹ دیتی گئی ہے، نک حضرت امیر حمزہ دا کٹ دیتا جاندا ہے، سینہ کٹ چیر کے کلیجہ تے دل کٹ لیندے نے، روایات اندر ہوندا ہے ہندا نو کٹے عذاب دیتے، ہندا نے گلے دا ہار بنایا ہے، انہاں نو حضرات تاکے اندر رسی اندر پڑو کے آندھی لوگوا ویکھو میں بدلہ لے لیا ہے، میں اپنے باپ بھائی چچا دا بدلہ لے چلیاں، حضرات مورخین آندے نے جس گردن اندر امیر حمزہ دے کٹے عذاب دا ہار بنے ہیں، یا تے گردن کٹ دیتی جائے گی یا ہمیشہ لی رب دے سامنے جھکا دیتی جائے گی۔ سیدنا امیر حمزہ شہید ہو گئے، ایک نبی پاک دا صحابی جن دا نام مصعب بن عمیر ہے، ان دا چہرہ تے نبی پاک نال ملدا جلدا ہے، اے بھی اسے جنگ اندر لڑدا شہید ہویا ہے، ایک کافر بے ایمان اونچی جگہ تے کھڑ کے آندا لوگو میں محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کر دیتا ہے، صحابہ نے سنیا کہ نبی پاک شہید ہو گئے، دل ٹوٹ گئے، پریشان ہو گئے، حضرات حوصلے ٹوٹ گئے، کنیاں نے تلوارہ گلے اندر لٹکائیاں تے واپسی نو توڑ پے، ادھر کیے کوہرام مچ جاندا ہے، لوگ پریشان نے کہ نبی پاک معاذ اللہ شہید ہو
قتل کر دیتا ہے. اے خبراں پھیل گئیاں. بیبیاں وچوں ایک نبی پاک دی صحابیہ بزرگ خاتون نے ایندا بھائی باپ بیٹے جوان لڑن آئے نے. اینوں پتہ لگا تے مدینے جلدی نال ہاتھ اندر ڈنڈا ڈنگوری پھڑے لک نال پٹکا بنے. میرے آقا دا بدلہ لین لئی احد اندر آ گئی. گل سنیا جے کسے کیا بی بی کی گل ہے؟ آندھی ہے مینوں پتہ لگا حضور شہید ہو گئے نے. دسو آقا دا کیا بنیا؟ صحابہ نے حضور دا تے کنفرم سانوں نہیں پتا. تیرا بھائی شہید، تیرا خاون شہید، تیرے بیٹے شہید. کہی جاندی ہے الحمدللہ اللہ نے دتے تے رب نے للے نے. خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی لک بن پٹکا ہاتھ ڈنگوری بدلا لینو آئی. کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی. کہنے لگی الحمدللہ ہویا اے فضل الہی. کیسی گھڑی مبارک ہے سی جس دے اندر میں جائے اللہ دتے میں جا پالے اج کم نبی دے آئے. حضرات ادھر کیے بی بی مسلسل تردیاں جنگ اندر آئی. اس میدان اندر پہنچی ہے. کسے کیا بی بی نبی پاک شہید نہیں ہوئے، آقا زندہ نے. حضرات اس موقع تے رب دا قرآن دا اے مقام نازل ہوا ہے. اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین. بی بی آئی تے میرے آقا جیوندے نے پہ چہرہ زخمی ہے. ہون زخمی نے ویندی ہے تے رو کے آندی ہے کل مصیبت بعد کا جالالو. سونےو تانوں ویکھیا ساریاں پریشانیاں مک گئیاں نے. جنگ ختم ہوئی ہے. ہن لاشاں دا معائنہ ہو رہا ہے. کون کون شہید ہویا ہے، کیڑا کیڑا کٹ گیا. آقا شدید زخمی نے ایک بول کے آندا سونےو تھوڑا سکا چاچا امیر حمزہ بھی شہید ہو گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ. میرے آقا فرماندے نے علی رضی اللہ تعالیٰ عنہ جلدی کرو پتہ کرو میرے چاچا امیر حمزہ دی لاش کتھے پئی ہے. صحابہ نال نے لبدیاں لاشاں بہتیاں نے پہچانیا گیا اے امیر حمزہ دی لاش ہے. روایت اندر ہوندا ہے میرے آقا نے ایک مرتبہ ویکھیا چہرہ ادھر کر لیا. غم اتنا ہے حضور کو برداشت نہیں ہویا. میرے آقا زمین تے بیٹھ کے زارو قطار رون لگ پے. بہاڑی والے ہو سکے چچا دے ہاتھ پیر کٹے گئے، انگلاں کٹیاں گئیاں، کلیجہ چیر دیتا گیا، سر دی کھوپڑی علیحدہ ہے، دند توڑ دیتے گئے، اکھاں کڑ دیتیاں گئیاں نے. لاش دا منہ سنا ہوا ہے. میرے پاک پیغمبر رو رہے. صحابہ اندر سوڑیو کی گل ہے. فرمایا کیا تانوں پتہ ہے میرے چچا نال کنے کو رشتے سن؟ صحابہ نے سوڑیو اساں نہیں جان دے. فرمایا ایک تے میرے بچپن دا اے لنگوٹیا یار سی، بچپن دا ساتھی سی. دوجی گل سن لو جس دائی دا میں دودھ پیتا اسے دا میرے چچا نے میرا دودھ دا رضائی پرا لگدا. تیجے نمبر تے میرا سکا چاچا، چوتھے نمبر تے میرا صحابی. آقا فرماندے نے پنجواں رشتہ اجے میں پیدا نہیں ہویا تے میرا باپ عبداللہ پہلا فوت ہو جاندا ہے. میں اپنے ابو دا چہرہ نہیں سی ویکھیا. جدوں مینوں ابو دی یاد آندی، مینوں میرے باپ دی یاد ستایا کردی، میں
چاچا ہی نہیں میرے ابو جیسا سی، اے میرے باپ جیسا سی، دشمنہ بیریاں نے میرے باپ جیسے چچا نو شہید کر کے لاش دا موسرا کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر اتھے روئی جاندے نے، شارو قطار میرے مرشد پاک دیاں کھانجواں سجاری نے ادھر کی ہے نبی پاک دی سکی بھوکی جن دا نام صفیہ امیر حمزہ دی سکی بہن نے حضرات دوروں نظر آئی تے میرے آقا فرماندے نے زبیر پھوپھی دا بیٹا ہے، فرمایا زبیر اگے بڑھ کے امی نو روک دے، اپنے ویرے دا لاشا ویکھ کے برداشت نہیں کیتا جانا، بہنا کل والا ویرا دے ٹکڑے کدوں برداشت ہوندے نے، انشاءاللہ بچھڑن نہ ویر انہاں بہناں دے تے بہناں نہ ہون مانیاں، جنہاں بہناں دے ویر کوئی نہیں انہاں دنیا تے کی رہنا۔ سیدہ صفیہ دا ایک کوئی سرمایہ ہے، سکا پر امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے۔ زبیر اگے بڑھ کے امی نو روک دینے اندر رک جاؤ، خود ہی بیان کر دینے اماں جی بڑا قد کاٹ تے جرت والی عبد المطلب دی بیٹی امیر حمزہ دی بہن نبی پاک دی پھوپھی ہے، انج اپنے پتر نو چھاتی تے ہاتھ مار کے دھکا ماریا، خبردار دور ہو جا، تو کون ہونا ہے مینوں روکن والا، میں اپنے ویرے دے لاشے تے جانا ہے۔ بیٹا رو کے آندا نہیں اماں میں نہیں روکدا پیا، آمینہ دے لال نے رو کے آئے۔ سیدہ صفیہ ایتھے کھڑ کے آندی جا میرے محبوب نو میرا پیغام دے دے سونیو، میں تہاڈی کلی پھوپھی نہیں، تہاڈا کلمہ بھی پڑھیا صحابیاں واں، جے حکم کرو تو مڑ جاواں گی، لیکن آج میرے ویر نے بڑاؤ مٹی دے نیچے چلا جانا ہے، رب دا واسطہ میں رونا نہیں پٹنا نہیں، میں تے بھرا نو مبارک دینا ہی ہے، جنت دے بوئے کھل گئے نے، ایک باری اپنے ویر دا کٹیا پٹیا لاشا ویکھ لیندے ہو۔ حضرات ساڈیاں 10 دن عیداں رہندیاں نے، خدا دی قسم یہ عید دے 7ویں دن 7 شوال نو ہفتے والے دن واقعہ آیا ہے۔ پیارے ہو گلاں کرنیاں سوکھیاں نے، سن کے کن چو دوجے چو کٹ دیندے ہو، رب دا واسطہ کدے غور و فکر کریا کرو، اسلام ساڈے تک ایویں نہیں پہنچیا۔ خدا دی قسم صحابہ دیاں قربانیاں، خود نبی پاک دیاں اپنیاں قربانیاں ویکھو، سکے ابو جیسے چچا نو کٹوایا ہے، اسلام دا علم بلند کیتا ہے۔ میری طرف ویکھنا، پھوپھی نے اجازت منگی، اجازت مل جاندی ہے، پر 2-4 منٹ میں نتیجے تے پہنچ کے گل مکان لگا ہوں۔ میرے پاک پیغمبر نے اجازت دے دیتی، پھوپھی آئی ہے، آ کے ویر دی لاش ویکھ کے رو کے مبارک دیندی ہے، ویرا تو جنت نو سدھار گئے ہیں، اللہ پاک جی جنت تے نعمتاں ہورا تیرا انتظار کر دیاں پیاں۔ اے سنیا جے میری طرف ویکھیا جے، انہیں 2 کپڑے پہنے، 2 کپڑے ہاتھ پھڑے نے، آندی سنیو میں برا واسطے کفن دیاں چادراں لے آئیاں، جدوں میں سنیا میرا ویرا شہید ہو گیا ہے، اے چادراں کفن واسطے لے لو۔ میرے پاک پیغمبر فرماندے غسل نہیں دینا، 70 لاشاں نے انہاں نو کفن پہناؤ تے انج کریے جنازہ پڑھ کے دفن کر دینے ہاں۔ حضرات جڑیاں 2 چادراں آئیاں نے، وہ 2 چادراں جو ایک بڑی تے چھوٹی ہے تے ایک لاش انصاری صحابی دی کول پئی کفن واسطے کپڑا نہیں، ساتھی آندے نے امیر حمزہ نو ایک چادر دے دینے ہاں، ایک ادھر دے دینے ہاں، جڑی امیر حمزہ دے حصے چادر آئی چھوٹی جئی ہے، اور کپڑے دا کاروبار کرن والے ہو تساں گل سنیا جے پیارے ہو، خدا دی قسم امیر حمزہ دے سر تے چادر دیندے نے، پیر ننگے ہو جاندے، پیراں تے دیندے نے، صحابہ سر ننگا ہو جاندے، ایک لاش اور ہے جڑی مصعب بن عمیر دی لاش ہے، اے صبح شام کپڑیاں دے جوڑے بدلن والا اج اللہ پاک دے راہ دے اندر نکلیا، سب کچھ چھوڑ کے کلمہ پڑھیا ہے، اج شہید ہویا تے کفن واسطے کپڑا نہیں ملدا پیا، صحابہ روئی جاندے، سنیو 2 لاشاں بچ گئی ہیں، ایک تواڈے چچا دی ہے، بخاری اندر لکھیا ہے، عبد الرحمن بن عوف یہ گل یاد کر کے رویا کر دے، سر تے کپڑا دینے پیر
ننگے ہو جاندے ادو او وقت سی کہ کفن واسطے شہداء نو کفن دین واسطے کپڑا نہیں سی ملدا عبد الرحمن فرماندے بعد اندر بڑیاں فراوانیاں کتے رب بہتا مال دے کے آزمائی نہ رہا ہوئے دنیا اندر بہتا دے دیتا ہے آخرت نو حصہ ختم کر دیتا ہے اوہد اندر نبی پاک دے صحابہ لی کفن واسطے کپڑا تھڑ گیا آقا فرماندے نے انج کرو پیرا تے کہا سٹ دیو چہرے تے کپڑا دے دیو ایک کئی در لاش پئی ہے جیڑی نبی پاک دا صحابی دا نام عبداللہ ہے اوپر کپڑا کفن دیتا ہے اندہ نوجوان بیٹا جابر دوڑ کے ابے دی لاش دے کول آندا ہے چہرے تو کپڑا ہٹاندا تے ویندا دور چلا جاندا ہے پھر آندا چہرے تو کپڑا ہٹاندا ویندا چہرے نو ڈھک کے دور چلا جاندا ہے بار بار آیا اے منظر ویکھ کے جابر دی پھوپھی جیندا نام فاطمہ رضی اللہ تعالی عنہ رون لگ پیاں اور بھی بڑیاں لاشاں میں حضرات کیڑا کیڑا ٹکڑا سناواں کیڑے کیڑے صحابی دا کارنامہ تے حضرات ان دی قربانی دا منظر سناواں آقا فرماندے نے جابر کی گل ہے کیوں پریشان ہے آقا فرماندے نے جابر خدا دی قسم میں بھینا پیاواں آسمان تو فرشتیاں نے آ کے تیرے ابو دے اوپر اپنے پراں دا سایہ کیتا ہویا ہے جابر دوجے ترمذی دی روایت ہے دوجے لوکاں نال اللہ پاک پردے اندر گلاں کردا ہے تیرے ابو نال رب نے ڈائریکٹ گلاں کیتیاں نے اللہ پاک فرماندے نے عبداللہ میری خاطر گلا کٹایا دس کی جانے جنت تیری ساریاں نعمتاں آندا ہے ربا ایک واری پھر مینوں دنیا تے گھل دے میں نبی پاک دی محبت اندر جڑا گلا کٹایا ہے جڑا مینوں اوتھے مزہ آیا ہے جنت اندر نہیں آ رہا مینوں دوبارہ کل دے میں اپنے محبوب دے قدماں دے اندر پھر دوبارہ جان دا نظرانہ دینا چاہنا واہ نبی دیو یارو میں تہاڈی عظمت تو قربان جاؤں پیارے آقا علیہ السلام فرماندے نے جابر اللہ پاک نے فرمایا عبداللہ جڑی قربانی دے آئے قبول پریشان نہیں ہونا ایتھے ہی رہو ساریاں نعمتاں تیریاں نے واپسی جان دا میرا قانون ہی نہیں جابر آدھا محبوب جی میریاں 9 بہناں نے تے میں 9 بہناں دا اکو ویراں میرا ابو جاندیاں کہہ گیا سی بیٹا ہو سکتا ہے میں واپسی نہ آواں کیوں مینوں انج لگدا ہے جویں میں شہید ہو جانا ہے پتراں دا ابا کی گل فرمایا احد وچوں مینوں جنت دی خوشبو آ رہی ہے اے تیریاں چھوٹیاں بہناں نے کچھ جوان میرے بعد انہاں نال حسن سلوک کری جابر آندے نے سونیو میریاں بہناں نوں پتہ لگے گا تے کیا بنے گا اس واسطے میں رونا پیا وا حضرات ابو دیاں شفقتاں وی بڑیاں ابو دیاں محبتاں وی بڑیاں نے ایتھے ایک جملہ بہتے نہیں جنہاں دے ابو جیوندے نے اللہ پاک خدمت دی توفیق دے آمین کو جنہاں دے ترگے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو او جوان جنہاں دے ابو تر گئے نے میری گل تے غور کرنا چھوٹا جہا بچہ کھلونے لیا کے قیمتی باپ دیندا ہے یہ روزانہ ہی توڑ دیندا ہے تے بچے دی ماں دی رہن دیو چودھری شیخ صاحب چودھری صاحب حاجی صاحب نہ خرچ کرو آندا کوئی گل نہیں میں سویرے اور لیا دیاں گا کیسا بچیاں نال پیار کبھی سوچا ہے تم نے کھلونے توڑنے والو ابے دی کمائیاں تے موجاں کرن والے ہو جی ابا تر گیا تے کدی کدی ابے دی قبر تے جا کے دعا بھی کر لیا کرو وہ ابو دی کمائیاں تے موجاں مارن والے ہو ابے دے جیوں
काम भी करया करो। कभी सोचा है तो मैंने ऐ खिलौने तोड़ने वालों, तुम्हारे ख्वाब होते हैं, हकीकत बाप करता है, हकीकत बाप करता है। मेरे पाक पैगंबर दे सहाबा आप की मोहब्बत अंदर शहीद कट गए, जंग खत्म हुई, आप तशरीफ ले गए। कई दिन बाद हजरात मेरी तरफ देखना, मेरे आका अपने कंधे नूं इंज दबाई जांदे। अम्मी आयशा रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने सोहणियों की गल है। फरमाया आयशा ओहद अंदर जड़ियां सट्टां वजियां जख्म नहीं आया, सिरा डबल पैनी सी उन्हां सट्टां दी मैनू आज भी तकलीफ हो रही है, मैनू आज भी बड़ी तकलीफ हो रही है। ते अम्मी आयशा फरमांदियां ओहद अंदर सोहणियों तो बड़ी तकलीफ आई। ए महबूबा क्या ओहद नालों भी बड़ी कोई पूरी जिंदगी अंदर तुहानू तकलीफ आई है या कोई ना? आका फरमांदे हाँ आयशा ओहद वाला दुख ते कुछ भी नहीं, खुदा दी कसम पूरी जिंदगी अंदर सब तो बड़ा दुख आका फरमांदे मैनू ताइफ अंदर आया सी। ताइफ अंदर सब तो बड़ा दुख मुकम्मल वाकया ताइफ इंशाअल्लाह पूरा जुमा पढ़ावांगे, जो खुद नबी पाक ने आयशा के सामने बयान करके इथों ही शुरू करांगे। फरमाया ये ओहद वाली तकलीफ थोड़ी है, सब तो बड़ा जिंदगी का दुख आजमैश मेरे ते रब दी तौहीद दी खातर ये ताइफ अंदर आया। ओहद अंदर मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम के सहाबा को कफन पहनाया गया। हुण मेरे आका जनाजा पढ़ाने लगे। पहली मैयत अमीर हमजा दी, अमीर हमजा दा जनाजा पढ़ाया। आका फरमांदे ने चचा दी लाश पई रहन दिओ, दूजियां लाशां बारी बारी ले आओ ते ले जाओ जनाजे। इस तरह करके 70 जनाजे पढ़ाए। अमीर हमजा दी लाश पई रही, चचा ते 70 मरतबा दुआवां होईयां, कब्रां खोदियां गईयां ते शुहदाए ओहद नूं दफन कर दिता गया। 50 साल गुजर गए, बोलो कितने साल? हजरत अमीर मुआविया का दौर है, इत्थे खुदाई हो रही है। एक रवायत दूजी रवायत इत्थे पानी आ गया। अमीर मुआविया रज़ी अल्लाह ताला अन्हु फरमांदे शुहदाए ओहद दियां लाशां, शुहदा दियां लाशां नूं इंज करो कट के दूसरी जगह मुंतकिल कर दो, पानी आ गया, किते कब्रस्तान खराब ना हो जाए। हजरात मेरी तरफ देखना, ते जदों कब्रां नूं चेंज किया गया, खुदाई दे दौरान मुहद्दिसीन मुअर्रिखीन आंदे ने अमीर हमजा दी कब्र खोदी गई। खुदा दी कसम उंगली विचों जदों कुदाल लगी ना, माड़ी जी कुदाल टच हुई, जख्म दोबारा ताज़ा हो गया। 50 सालों के बाद अमीर हमजा दी उंगली चों उसी तरह खून जारी है जिवें नबी पाक ने जारी खून नाल चचा नूं दफन कीता सी। सिक्के बंद रवायत है। आज मैं एक शेखुल हदीस में ये रवायत बयान करके पूछया की ख्याल है मेरे मौलाना? बिल्कुल दुरुस्त रवायत है। ते अगली गल जिहड़ी मैं करन लगा, सहाबा दियां लाशां नूं मट्टी ने खाना ते दूर दी गल है, जिन्हां चादरां दे अंदर लपेटा गया वो कफन भी मैले नहीं होए। आज लोग उन्हां सहाबा ते उंगलियां उठांदे, उन्हां ते उंगलियां उठांदे ने। मेरी तरफ देखना, मेरा आखिरी पैगाम, सहाबा दे नगमे सुनावन सवाबे, सहाबा दे नगमे सुनावन सवाबे, गुलामे सहाबा सदामन सवाबे, मुहम्मद दियारा दी जुतियां दे थल्ले अखां ते पलकां बिछा
چپتا روزہ شریعت اندر نہیں چپتا روزہ صحابہ دے نغمے صحابہ دے نعرے لگاؤں ثواب رضی اللہ عنہم اجمعین۔ ٹائم اتے بڑا ہو گیا ہے، پھر بھی میں شارٹ کٹ کر دیا کوشش کیتی ہے کہ سوال کے اندر جو پہلا حضرات پہلے اشرے اندر مارکا جنگ احد ان دی غم داستان مختصر انداز اندر سنائی ہے۔ اللہ پاک صحابہ نال سچی محبت نصیب فرمائے اور انہاں دی قربانیاں خدا دی قسم دیکھ کے سانوں بھی اللہ پاک کے ساتھ قربانی کرنے والا بنائے اور نبی پاک نے ان دی سچی محبت نصیب فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔